باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون صدق اللہ مولانا۔ کسی عالم دین نے کوئی قرآن پاک کی آیت پڑھی ہوئے گی، اس کا ترجمہ سنایا ہوئے گا، حدیث پاک پڑھ کے تھوڑے سامنے بیان کیتی ہوئے گی، اس کا ترجمہ سنایا ہوئے گا، اگوں اس کی تفسیر سنائی ہوئے گی۔ کسی عالم دین نے بزرگان دین صحابہ کرام انہوں نے کوئی واقعات سنائے ہون گے، او دا ترجمہ کیتا ہوئے گا۔ تسی جڑے حضرات بیٹھے ہو تسی کہو گے بھی جڑے مولوی صاحب نے قرآن پاک دی آیت پڑھی ہے سانو کی پتہ او دا یہ ترجمہ ہے کہ نہیں، جڑے مولوی صاحب نے حدیث پاک پڑھی ہے سانو کی پتہ او دا یہ ترجمہ ہے کہ نہیں، پتہ نہیں وہ حدیث ہے بھی کہ نہیں، پتہ نہیں وہ ہے کتھے۔ جڑے مولوی صاحب نے ایک صحابی دا واقعہ بیان کر کے ساڑھے سامنے اس کی فضیلت بیان کیتی ہے، پتہ نہیں یہ فضیلت حدیثاں میں ہے کہ کوئی نہیں۔ اساں کیڑا کوئی پڑھی ہوئی، ساڑھے کول کیڑیاں کوئی کتاباں ہیں۔ میں تے تھانوں یہ سناندا چلا آ رہا ہوں، ایتاں بھی سنائیاں نے، حدیثاں بھی سنائیاں، علماء کرام دے فقہائے کرام دے بیانات بھی تھان سنائیں، 40 سال ہو گئے یہ چیزاں مختلف انداز دے وچ تھانوں سنا دیا ہویا۔ میں تو ہن تھانوں مختصر جہی گل سنانا جیڑی تسی اکھی نال ویکھدے ہو، جیڑی اس گل تے نہ ہوے کہ پتہ نہیں اے ہے کہ نہیں، جیڑی حدیث دا ترجمہ مولوی صاحب نے کیتا ہے پتہ نہیں وہ ہے کہ نہیں، کیونکہ تساں ویکھی ہو جی کوئی نہیں۔ میں تھانوں او سنانا جیڑا کوئی تسی اکھی نال ویکھدے ہو، روزانہ تسی پڑھدے ہو لا الہ الا اللہ محمد الرسول اللہ، شیعہ پڑھدا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ وصی رسول اللہ وخلیفتہ بلا فصل۔ یہ سنیا ہو جائے، تسی اذان شروع کر دے ہو اللہ اکبر تو لا الہ الا اللہ تے مکا دیندے ہو، شیعہ اذان شروع کردا اللہ اکبر تو اور شیعہ دودے والی سیم تو پراں جا کے مکیندا ہے اذان۔ سندے رہندے ہو کوئی نہیں سندے؟ اکھی ویکھیا واقعہ میں عرض پہ کرنا، میں تھانوں او چیز دسنا جڑی اکھی نال ویکھدے رہندے ہو۔ تسی نماز واسطے این کر کے ہاتھ اٹھاندے ہو تے ایتھے بن لیندے ہو، شیعہ ہاتھ اٹھاندا ہے تے چھڈ دیندا ہے، کدی ویکھیا ہے کدی نہ۔ میں عرض کیتی بھی میں او دسن لگا جڑا اکھی نال ویکھدے رہندے ہو۔ تسی حج کرن واسطے بیت اللہ شریف جاندے ہو تے حاجی صاحب کہلاندے ہو، شیعہ حج کرن واسطے بغداد کے نامعلوم کیڑے پاسے جاندا ہے تے او حاجی صاحب نہیں سداندا، زوار سداندا ہے۔ کدی زوار دا نام سنیا ہے؟ او حاجی صاحب نہیں سداندا، زوار سنائندا۔ کیوں زوار سدائندا؟ اس واسطے کہ او دا مذہب ہے بھی جیڑی گل سنی نال رلدی ہوئے او نہیں کرنی۔ تسی اپنا امام مسجد مسلے تے کھلار دے ہو، او دے مگر نماز دی نیت بندے ہو، تسی انہوں کی کہندے ہو؟ امام مسجد۔ اے ساڈے کی نے؟ اے ساڈے کی نے؟ امام مسجد۔ او نہیں آدھے امام مسجد، او جدے مگر کھڑوندے نے انہوں آدھے نے پیش نماز۔ امام مسجد نہیں کہندے، پوچھ لو آ کدی کسی وقت۔ تسی روزہ رکھ دے ہو، او تھوڑے تو پہلے کھانا پینا بند کر دیں،
تسی روزہ افطار کر دیو تھوڑے تو بعد جا کے او روزہ افطار کر دے، یعنی جو کچھ تساں کرنا ہے او دے الٹ شیعہ نے کرنا ہے۔ ایک شیعہ نے اپنے ایک عالم کو سوال کیتا کہ اگر ایک پنڈ ایہو جہا ہووے جتھے ساریاں مسجداں سنیاں دیاں ہون، سارے مولوی سنیاں دے ہون اور سارے مسئلہ دسن والے سنیاں دے ہون، تے ساڈا شیعہ دا نہ ایمان واڑا ہووے تے نہ ساڈا اوتھے ساڈی کوئی مسجد ہووے، نہ ساڈا اوتھے کوئی مولوی ہووے، سن کسے مسئلے دی ضرورت پہ جاوے تا اسی سنی مولوی کولو مسئلہ پوچھ سکنے ہاں؟ اپنے عالم کولو سوال پیا کر، اس آکھیا اگر کوئی تھوڑا اپنا شیعہ عالم نہیں تو مسئلہ پوچھ لو سنی عالم کولو تے اس تے الٹ کرو، اے شیعہ مذہب۔ مسئلہ پوچھ لو سنی عالم کولو او دے الٹ کرو، اے شیعہ مذہب۔ تو میں آکھیا کڑمی دیا موڑے نے انج دسیاں بھی سنی کولو پوچھ بھی اللہ کتنے نے، اگر سنی آکھے نا اللہ ایک کے تو مڑ تسی آکھو اللہ دو ہے، او زیادہ الٹی کر۔ سنی کی کہندے ہو اللہ کتنے نے؟ اللہ ایک کے۔ تے اے جڑیاں میں تھن گلاں سنا لیاں دیاں نے، اے گلاں ایک ہیں کہ دو ہیں؟ کلمہ انہاں دا الگ انہاں دا الگ، نماز انہاں دی الگ انہاں دی الگ، آذان انہاں دی الگ انہاں دی الگ، پیش امام انہاں دا الگ انہاں دا الگ، روزہ انہاں دا الگ انہاں دی الگ، حج انہاں دا الگ انہاں دا الگ، زکات انہاں دی ہے ہی کوئی، جڑی قرآن بیان کردا او زکات انہاں دی ہے ہی کوئی نہیں۔ اچھا اے جڑیاں چیزاں میں تھانوں الگ الگ دسیاں نے، اے ایک ہیں کہ دو ہیں؟ ہیں دو نو؟ اے جڑیاں چیزاں میں تھانوں الگ الگ دسیاں نے دو ہیں نا؟ اللہ کتنے ہیں؟ اللہ تو ایک ہے نا۔ اللہ جڑا حکم دے گا مڑ ایک دے گا، وہ دو حکم تو نہیں نہ دے گا۔ اللہ جڑا کلمہ ایک دسے گا وہ ساریاں دا ہکو کلمہ ہوئے گا نا۔ اللہ جڑی نماز ایک دسے گا وہ ساریاں دی ہکو نماز ہوئے گی نا۔ اللہ جڑا روزہ ایک دسے گا وہ ساریاں دا ہکو روزہ ہوئے گا نا۔ تے اے دو کر کے چلتے پے۔ اس دے باوجود ساڑھے مسلمان بھرا کہندے نے کہ چلو جی کلمہ تے پڑھ دے ہی ہیں نمبر، یا تا آکھو کہ اللہ دو ہیں، انہاں دے اللہ انہاں نے حکم دیتا، ساڑھے اللہ سانو حکم دیتا، لہذا اسی انہاں دے اللہ دی بھی مندے ہیں تے اپنے اللہ دی بھی مندے ہیں۔ اللہ دو ہیں، اللہ ایک کے تے حکم پھر کس؟ اللہ دا حکم ہے نا۔ بادشاہت دنیا تے کس دیئے؟ اللہ دی بادشاہت، اس دا ایک حکم ہوئے گا، جیڑا او دے ایک حکم دے الٹ چلے گا او کافر ہوئے گا۔ او کیوں مسلمان ہو؟ جیڑا او دے حکم دے الٹ چلے گا او کی ہوئے گا؟ او کی ہوئے گا؟ او کافر ہوئے گا، اور او دے نال نہ نماز پڑھنی جائز ہے نہ او دی نماز میں شامل ہونا جائز ہے۔ حضرت پیران پیر شیخ عبد القادر جیلانی فرماندے نے کہ ان قریب ایک قوم آئے گی جڑی صحابہ نو برا آکھے گی، فلا تجالسوہم ولا تآکلوہم ولا تشاربوہم ولا تصلوا علیہم ولا تصلوا معہم۔ ایک قوم ایسی آئے گی صحابہ نو برا کہے گی، مسلمانوں تساں انہاں دے نال اٹھنا بیٹھنا نہیں، تساں انہاں دے نال کھانا پینا نہیں، تساں انہاں دا جنازہ پڑھنا نہیں، اور تساں انہاں نو اپنے جنازے وچ شریک ہون دینا نہیں۔ تے میرے بھائیو اسی ہن اج کی کردے پئے؟ اور چلو جی او جانے مسلمان ہیں کھلو جان دے، اور چلو جی او جانے کلمہ پڑھ دے، تسی مگر انہاں دی نماز پڑھ لو۔ ایتھے ساڈے پنڈ دا ایک بے وقوف بدھو جہا
صوفی ہے، وہ 73 چک وچ گیا، بڑھی دا جنازہ بڑھی شیعہ دی آئی، صفاں بجیاں، انج انگلی کر کے انہاں شیعہ نے آکھیا اہل سنت حضرات ہماری صفوں سے نکل جاؤ، اہل سنت حضرات ہماری صفوں سے نکل جاؤ۔ اس وقت اہل سنت دا کی فرض ہے؟ نکل جانا تے گھر آ جانا، جس وقت وہ تھانوں جنازہ ہی نہیں پڑھن دیندے۔ ساڈے اہل سنت والجماعت ایڈے بدھو نے قد نال کھڑے ہو گئے، جدوں انہاں دا جنازہ ہو گیا پھر انہاں نے ایک بندے نو اپنے نو اگے کھڑا کر کے او دا مڑ جنازہ پڑھا۔ میں اس فتوے واسطے کراچی گیا، پلے او کرایہ بھر گیا، مفتی رشید احمد صاحب لدھیانوی رحمت اللہ علیہ زندہ ہان، میں انہاں کول گیا، میں آکھیا شیعہ عورت دا جنازہ ایک آدمی نے پڑھایا، اس آکھیا اس وقت تک انہوں اپنے نال شامل مت کرو جب تک وہ تجدید نکاح بھی نہیں کرا لیندا اور جب تک تجدید ایمان بھی نہیں کرا لیندا۔ تو سانو تو یہ سبق ملیا ہے مفتیاں اپنے کولوں بھی جڑا شیعہ دا جنازہ پڑھا ہے او دا نکاح بھی ختم ہو جاندا، ایمان بھی جویں وہ اپنے مذہب دی پہچان کر دین تسی بھی سنی مذہب دی پہچان کرو۔ اللہ تعالیٰ نے سنی مذہب نو بڑی شان عطا فرمائی ہے، اللہ تعالیٰ نے سنی مذہب نو بڑی شان عطا فرمائی۔ انہاں دے مگر تسی بھی اپنے سنی مذہب دی انہاں دے مگر نماز جائز نہیں، انہاں نو اپنے جنازے میں شامل کرنا جائز نہیں، شیعہ دے نال نکاح جائز نہیں قطن بھی۔ اتواری ساڈے لوک دے وچ بھی کنان شوق پیدا ہویا، اساں مجلساں جا کے سننیاں، اساں کالے کپڑے پانے، اساں ماتم کرنے جا کے، بھائی اسی کسے دے اگے بھی قد نہیں بنا سکتے، ساڈے ہاتھ وچ حکومت دا ڈنڈا نہیں، اسی کسے دے رستے وچ بھی قد نہیں بنا سکتے، لیکن یہ گل یاد رکھ لو، آج سن لو، 51 والے ہو بیٹھے ہو سارے، میں 40 سال اے موقف تھانوں سنایا ہے، اور مینوں دسو ایک دن واسطے میں کسے شیعہ لانتی دا جنازہ پڑھیا ہوئے یا اس دا فاتحہ جا کے آکھیا ہوئے یا اس دے جنازے میں شرکت کیتی ہوئے، اور میں اگوں واسطے بھی تھانوں اس گل دی تلقین کرنا، اگر ساڈے چک دے اندر کوئی شیعہ کہلان والا مر جائے گا او دا جنازہ نہیں پڑھیا جائے گا، او دی فاتحہ دے وچ شرکت نہیں کیتی جائے گی، او دا جنازہ اپنے کسے ساتھی نو نہیں پڑھن دتا جائے گا، اور انہوں دسیا جائے گا کہ سنی مذہب ہو رہے اور شیعہ مذہب ہو رہے۔ اور ساڈے کول ڈنڈکا تے کوئی نہیں بھی اسی تھانوں آ کے کپڑے نہ پاؤ تے تسی آ نہ کرو تے آ نہ کرو۔ ایک تو میں تھانوں اس دھوکھے دے وچوں کڈنا چاہندا سا جڑا تسی آدھے ہو چلو جی وہ بھی کلمہ ہی پڑھ دین خیر میں خیر میں، اور ایک میں تھانوں دوے دھوکھے وچوں کڈاں بے شک بھاویں ادھے تسی بھی نکل جویا ہے، جدہ دل کرے ہو بوے جدہ دل کرے ہو نہ بوے۔ شیعہ گھر جا کے طارق جمیل شیعہ دے گھر جا کے کہندا ہے میں تمہیں مسلمان کہنے آیا ہوں، نیٹ تے وکھانا میں تھانوں مسلمان کہن واسطے آیا، تسی بالکل مسلمان ہو، تھوڑے ایمان دے وچ کوئی فرق نہیں۔ اور طارق جمیل شیعہ بہت بڑے لانتی کولو رتی پگ بنہاندا، میں تھانوں نیٹ دے اتے وکھانا، او دی داڑھی چمدا میں تھانوں نیٹ دے اتے وکھانا، اور اس شیعہ دی جڑا رکوع دے وچ بھی حضرت عائشہ صدیقہ نو گال کڈدا تے سجدے وچ بھی حضرت عائشہ صدیقہ نو گال کڈدا۔ مینوں اے دسو اے ملہ اے دھوکھا نہیں ساری قوم نو؟ اس نے اپنے آپ نو بڑا ایماندار ظاہر کیتا ہویا اور بڑی ساری عوام جاہل اس دے پیچھے لگی ہوئی ہے۔ اپنے ایمان بچاؤ،
اپنے ایمان بچاؤ، ملوٹیاں دے پیچھے نہ لگو. اے مولوی نہیں، طارق جمیل مولوی نہیں. طارق جمیل نو کراچی دے تھم مولانا مفتی ظفر علی خان صاحب انہوں نے فرمایا 1400 سال دے اندر ایسا زندیق پیدا نہیں ہویا جیسا ہے طارق جمیل زندیق پیدا. زندیق او کافر ہوندا جدی توبہ بھی قبول نہیں ہوندی، جدی توبہ بھی قبول نہیں ہوندی. اس نے آکھیا میں مسجد نبوی میں تھا، مجھے پتا چلا محترمہ بے نظیر بھٹو شہید ہو چکی ہیں. محترمہ بے نظیر بھٹو شہید ہو چکی ہیں. میں مدینہ طیبہ سے آیا، اپنے گھر گیا، پھر ملتان گیا، کچھ ساتھیوں کو ساتھ لیا اور کراچی گیا. کراچی سے کچھ ساتھیوں کو ساتھ لیا. بے نظیر محترمہ بے نظیر بھٹو کی قبر پر جا کر میں نے فاتحہ پڑھی. او کیڑے محاذ تے کھڑوتی ہوئی آئی، اسلام دے کیڑے محاذ تے کھڑوتی آئی جتھے او شہید ہوئی ہے. یہ لانتی ملا کہندا بے نظیر بھٹو شہید ہوئی. سنو، لاہور دے حضرت لاہوری احمد علی لاہوری ایک بہت بڑے ولی اللہ جس دی قبر دے وچوں 6 مہینے تک خوشبو آندی رہی، او احمد علی لاہوری. اس دا بیٹا حبیب اللہ مدینہ پاک دے اندر ہا. لاہوری صاحب دی وفات ہو گئی. کسی نے فون کیتا تھوڑے والد محترم وفات پا چکے نے، جنازے واسطے آؤ. مولانا حبیب اللہ نے فرمایا میرے باپ کو اللہ جنت الفردوس نصیب کرے، روزہ رسول چھوڑ کر لاہور آنے کے لیے جی نہیں چاہتا ہے. او بولے ہو سادیو مسلمانوں، تھانو بڑے بڑے دھوکے دے وچ پایا جا رہا ہے، بڑے بڑے دھوکے دے اندر. کندھار دے اندر، افغانستان دے اندر انہاں تبلیغیاں نے جلسہ کیتا اور اجتماع کیتا. او سارے اجتماع دے آلے دوالے ریکی امریکی فوجاں نے کیتی. 3 سال دی گل ہے، امریکی فوجاں نے ریکی کیتی. جس وقت جلسہ ختم ہویا اس وقت انہاں جنہاں نو تسی ولی اللہ سمجھدے ہو اور جنہاں دیاں تسبیحاں ویکھ کے اور جنہاں دے بسترے ویکھ کے اور جنہاں دے ہاتھ دے وچ کیتلی چاہ والی ویکھ کے تسی سمجھدے ہو اپنی لئی ودن، اپنی لئی ودن. اے امریکہ دی لئی ودن، اے روٹی امریکہ دی لئی ودن، اے بسترے امریکہ دے لئی ودن. انہاں نے اوتھے انہاں دے حق وچ دعا کیتی، یا اللہ طالبان کو ناکام کر، امریکیوں کو کامیاب فرما. معاذ اللہ، استغفر اللہ، استغفر اللہ. ایمان والے ہو، میں پوچھنا، امریکہ 52 ملکاں نو نال لے کے افغانستان دے وچ لڑیا، امریکہ کامیاب ہویا یا افغانستان کامیاب؟ امریکہ کامیاب ہویا یا طالبان کامیاب ہوئے؟ وہ ایڈا سارا ملک ہے، دنیا دے 52 ملک او دے نال لڑے. تسی آکھو گے امریکہ طالبان کامیاب ہوئے، میں آکھاں گا میرے پروردگار نے انہوں نے کامیاب کیا. او کی کامیاب ہو سکتے ہاں؟ میرے پروردگار دی قدم قدم دے اتے نصرت آئی انہوں دے نال، خدا نے انہوں نے کامیاب کیتا. اور انہاں تبلیغیاں نے مرکز رائے ونڈ دے اندر بہ کے گل کیتی کہ اج انصاف دا کوڑا اللہ نے امریکہ دے ہاتھ وچ دے دیتا ہے، او سارے دہشت گرد مکا دے گا. ہن کون مکا؟ کیوں بھائی کون مکا؟ تے کامیاب کون ہویا؟ طالبان. طالبان دے ہاتھ وچ کی ہا؟ طالبان دے ہاتھ وچ اسلام ہا. اللہ نے انہوں نے کامیابی عطا فرمائی. خدا دی قسم جا کے پوچھو، داتریاں نال، کوہاڑیاں نال، کئیاں نال او لوگ لڑے نے، اور مقابلے دے اندر ٹینک، جہاز، بندوقاں، بارود، اس قدر جس دی کوئی انتہا نہیں. وہ ساری چیز نو 15ویں صدی دے اندر میرے مالک نے نیست کر کے اور برباد کر کے ہر شے نو طالبان نو نے ہتھیاں نو جڑے گاہ کھا کے لڑے، جڑے درختاں دے پتے کھا کے لڑے، جڑے بھکھے رہ کے لڑے، میرے مالک نے انہوں نے کامیاب کر کے دکھایا کہ نہیں دکھایا؟
کیوں کامیاب کیتا؟ انہاں دے ہاتھ دے وچ حق ہا. انہاں دے ہاتھ وچ کی ہا؟ انہاں دے ہاتھ دے وچ حق ہا. ایک دور ایک پاسیو 313 جا رہے نے، دوسرے پاسیو 1000 آ رہے نے. انہاں کول سارے 5-7 گھوڑے، انہاں کول نامعلوم کتنے گھوڑے، انہاں کول ساریاں 5-7-10-20 تلواراں، انہاں کول نامعلوم کتنیاں تلواراں. میرے خالق نے اپنی قدرت دے نال انہاں 313 نو کامیاب کر کے دکھایا، اور میرے مالک نے انہاں 313 نو اس بیت اللہ شریف دے اندر پھر فتح عطا فرمائی. کامیابی حاصل کر کے وہ پھر بیت اللہ شریف دے اندر آئے. افغانستان دے وچوں امریکہ نے بڑی اپنے تکبر تے غرور دے نال انہاں نو کڈن دی کوشش کی تھی. میرے مالک نے نصرت کی تھی. اج افغانستان دے اندر پھر آ گئے. اور میں چیلنج کرنا، میں اس تو پہلے پتہ نہیں کتنی میری کہہ چکا، اپنے جمعیاں دے وچ کہہ چکا، تبلیغیو اپنا قبلہ سیدھا کرو، نہیں تو افغانستان تو بعد ساڈا پہلا ٹارگٹ تسی ہو، تسی پٹھو ہو امریکہ، تسی امریکہ دے پٹھو ہو. انہاں پٹھواں دے نال جان دی کوشش نہ کرو. آؤ 100 عالم دین او تھانوں دکھانا، میرے نال چلو. 100 مفتی او تھانوں دکھانا، شیخ الحدیث او تھانوں دکھانا، جنہاں دے ہاتھ دے وچوں انہاں قرآن پاک لے کے باری دے وچ رکھیا تے باری دے وچوں فضائل اعمال کڈ کے انہاں دے ہاتھ وچ پایا. قرآن نہ پڑھو، قرآن نہ سناؤ، فضائل اعمال سناؤ. اے سارا کم بدعت، اے فضائل اعمال سننا سنانا بدعت ہے. میں خدا دے دربار دے وچ اس دا جواب دیاں گا، یا پروردگار عالم میں تیرے پاک کلام دی گل کردا ہاں، اے ظالم رائے بھنڈ والے اے فضائل اعمال دی گل کردے ہاں. میں تیرے محمد الرسول اللہ دی گل کردا ہاں، اے مولوی الیاس دی گل کردے ہاں. کامیابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دین دے اندر. مولوی الیاس نو کسی نے آ کے دسیا فلانی جگہ تے ساڈی جماعت گئی آئی، انہاں جماعت والیاں نے آکھیا آ فلانے لوگو تسی بدعت کردے پئے ہو، کیوں بدعت کردے پئے ہو؟ جس وقت واپس آئے مولوی الیاس نو پتا چلیا کہ ساڈے ایک ساتھی نے انج انہاں نو آکھیا کہ کیا ساڈی جماعت دے وچ اے گل کائی نہیں، بدعت دا نام نہ لیا کرو. ساڈی جماعت وچ اے گل کائی نہیں، بدعت دا نام نہ لیا کرو. قرآن وچ بدعت دا نام ہے کہ کوئی نہیں؟ خدا دے پیارے نبی نے بدعت دا نام لیا کہ کوئی نہیں؟ ابو بکر صدیق نے بدعت دا نام لیا کہ کوئی نہیں؟ عثمان غنی عمر فاروق حیدر کرار نے بدعت دا نام لیا یا کوئی نہیں؟ اے کیوں منع کر بدعت دا نام نہ لو. اور اپنے ملفوظات دے اندر مولوی الیاس نے لکھیا، اس نے آکھیا ہماری تحریک اسلامی، ہماری تبلیغی تحریک، اس میں کسی کی دل آزاری نہیں ہے، اس میں کسی کی دل آزاری نہیں ہے. آ ڈھیر سارے بندے بیٹھے ہو، میرا ایک سوال ہے نہ دیا مفتیاں کو پوچھ کے دیویا ہے، اللہ دا نام ہے کوئی آ کے دیویا. میں اس وقت تک 1100 دی تعداد دے وچ میں اس وقت تک 7 کتاباں لکھ کے پورے پاکستان دے وچ او سنا چکا، تقسیم کر چکا، اور وہ لوگ سن چکے نے. اج تک مینوں کسی ایک نے جواب نہیں دیتا. میں تھانوں کہنا آ میرا سوال لے جاؤ، ادھر کو جواب لے دیا ہے. تھوڑے مولوی الیاس صاحب کہندے نے ہماری تحریک میں کسی کی دل آزاری نہیں ہے. حضرت نوح علیہ السلام نے لوگاں نو دین سنایا، لوگاں وٹے مار مار کے پتھر مار مار کے پتھراں دے وچ دبا دیتا. اے جنہاں نوح علیہ السلام نو پتھر مارے نے انہاں دے دل وچ دل آزاری ہوئی تے مارے نے یا محبت تو مارے نے؟ دل آزاری ہوئی نا. حضرت ابراہیم علیہ السلام نے سوال یاد رکھیا ہے، تسا مفتیاں کو سوال کرنا. حضرت ابراہیم علیہ السلام نے دین سنایا، لوگاں نے چکھا تیار کر کے اس چکھا دے وچ پا دیتا. ابراہیم علیہ السلام نو انہاں محبت نال چکھا وچ سٹیا. دل آزاری ہوئی نے تے تاں سٹیا نہیں، محبت نال تے نہیں نا چکھا دے وچ سٹیا، دل آزاری ہوئی تے سٹیا نہیں.
حضور صلی اللہ علیہ وسلم نے آکھیا قولو لا الہ الا اللہ تفلحون، لا الہ الا اللہ کہہ لو فلاح پا جاؤ گے۔ لوکاں نے چک کے پتھر مارنے شروع کر دیتے۔ اے محبت تو پتھر مارے آنے کیوں بھائی؟ دل آزاری ہوئی آئی کہ نہیں ہوئی؟ نبیاں نے کام کیتا تے لوکاں دی دل آزاری ہوئی، تے مولانا الیاس دے کام دے وچ لوکاں دی دل آزاری ہے ہی کوئی نہیں۔ اگو ظلم کیڑا کردے نے قوم دے اوتے، اگو لوکاں کہندے نے ہم تو بھائی نبیوں والا کام کرتے، تواڈے منہ ہیں نبیوں والا کام کرنے دا، ہم تو بھائی نبیوں والا کام کرتے۔ سبحان اللہ۔ کیوں بھائی ایتھے پٹھے وڑدا پیا ہوئے اپنی مجھی واسطے، او دے کول کوئی بندہ پوچھے گل تے او آکھے میں تا ایس پی والا کام کردا ہاں، آکھو گے کہ نہیں کہ یہ پکا بے وقوف ہے، ان شعور کوئی نہیں، ان عقل کوئی نہیں، پٹھے وڑدا پیا ٹک دے اوتے بہ کے مجھی کان تے آدا میں ایس پی والا کام کر تے او اونوں کی آکھے گا تیرا منہ ہے ایس پی والا کام کرنے۔ ہم تو بھائی نبیوں والا کام کر، ایتھے ایک نبیوں والا کام کر کے امام بنیا ہویا، میں آج او دے تھان نشاندہ بھی کر دیاں گا۔ آج جا کے میں دعا قنوت صرف سنا دے، ایک نماز بھی نہیں، صرف ایک دعا قنوت سنا دے وے، میں او دے ہاتھ تے بیعت کر انے چوہے اوندی پوری نماز کوئی نہیں، اوندی پوری دعا قنوت کوئی نہیں، تے کہندے نے ہم تو بھائی نبیوں والا کام کرتے۔ اس دھوکے تو بھی بچو، اس دھوکے تو بھی بچو۔ اور آخری گل سنو میرے محترم دوستو، جس کام واسطے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے آئے، جس کام واسطے ابراہیم علیہ السلام اگ دے وچ چھلانگ لگائی، جس کام واسطے حضرت نوح علیہ السلام نے پتھر کھادے، جس کام واسطے حضرت موسیٰ علیہ السلام مقابلے دے وچ آئے فرعون دے، او کم کیا ہا؟ آواز نال بولو لا الہ الا اللہ۔ او کم کیا ہا؟ لا الہ الا اللہ۔ کائنات والے ہو، اس ساری کائنات دے اندر کوئی حاجت روا نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی دھیاں دین والا نہیں، کوئی پتر دین والا نہیں، کوئی مشکلاں حل کرن والا نہیں، کوئی روزی بدھان والا نہیں، کوئی روزی گھٹان والا نہیں، کوئی صحت دین والا نہیں، کوئی بیماری دین والا نہیں۔ اس ساری کائنات دے اندر کوئی کسے نو رجان والا نہیں، کوئی بھکھا رکھن والا نہیں، کوئی موت دین والا نہیں، کوئی حیاتی دین والا نہیں۔ اگر اے سارے کم کرن والی کوئی ذات ہے تا الا اللہ، الا اللہ، اے سارے کم او ذات کر سکتی ہے۔ تے جنہ ظالماں نے ونڈے ہوئے نا فلانے دربار تو بڑے پتر ڈیندے نو، او ککڑ لیندے تے پتر دیندے نو، تے ایک ڈونی دودھ دی تو بھی دودھ دیندے نے پتر، تے او ایک کولی مکھن تو بھی پتر دے دیندے نے۔ بڑے سستے پتر نہ لائے ہوئے درباراں دے اوتے، بڑے سستے نہیں پتر لائے ہوئے درباراں دے اوتے، کولی مکھن تو بھی تے ڈونی دودھ تو بھی او لوگاں نو اولاداں دیندے پین، کوئی اولاد دے نہیں سکتا، کوئی اولاد دے نہیں سکتا۔ یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ جس نو چاہے نرے پتر دے دے، جس نو چاہے نریاں دھیاں دے دے، جس نو چاہے رلے ملے دے دے، دھیاں بھی دے پتر بھی دے، اور جس نو چاہے نہ دھی دے نہ پتر دے، ساری زندگی ٹکرا ماردا رہے، ساری زندگی ٹکرا ماردا رہے تے اوتر قبر دے وچ ٹر جائے۔ کہ ظالماں نو اس گل دی بھی عقل نہیں ہوندی بھی اسی درباراں تو پتر لین وینے ہاں تے ساڈے دربار والا سائیں جڑا سن دولے شاہ دی چوئی دے چھڑے، سارا کچھ بنا لیا ہوندا، لتاں بھی بنا لیا ہوندا، ہاتھ بھی بنا لیا ہوندا، پیر بھی بنا لیا ہوندا، منہ بھی اودا ہوندا، سر دی واری جس وقت ہوندی اس وقت مک مثالا جاوے، اس وقت مثالا ہی مک وئی، او پھر لے کے ٹریا پھریا ہوندا ہے۔ اینو کچھ دیو، اس نو کچھ دیو، اج بڑا ٹائم ہے، میں پتہ نماز دا گھڑی میرے سامنے، اس نو کچھ دیو، کوئی لے کے ٹریا ہویا ہوندا ہے۔ میرے دوستو اور بزرگ بھائیو، کوئی دھیاں پتر نہیں دے،
کوئی دولے شاہ نہیں دے سکتا۔ دولے شاہ دے جڑے لبڑ کٹے بیٹھے ہوئے نے، بکرے کھان واسطے بیٹھے ہوئے نے، چھترے کھان واسطے بیٹھے ہوئے نے، انہاں دے نام دے بکرے دے کے اپنے آپ نو مشرک نہ بناؤ، انہاں دے نام دے ککڑ دے کے اپنے آپ نو مشرک نہ بناؤ، درباراں دے اتے دودھ چڑھا کے اپنے آپ نو مشرک نہ بناؤ، درباراں تے دیگاں چڑھا کے اپنے آپ نو مشرک نہ بناؤ۔ اللہ نو مشرک کدی پسند نہیں آندا، مشرک نو جنت میسر نہیں آئے گی۔ اللہ مالک الملک اپنی رحمت دے نال عمل دی توفیق عطا فرمائے۔ واخر